انہوں دی کیا شان ہے؟ لکھن والے نے انہوں دی شان کس طرح لکھی ہے کہ انہاں لفظاں دے نال آپ دا ذکر خیر کیتا گیا ہے۔ فرمایا گیا کان عالما کبیرا عارفا فقیہا زاہدا صالحا ملقتیا الی اللہ سبحانہ وتعالی کان یضر ویفید۔ فرمایا سید جلال الدین میر سلط پوش رحمت اللہ علیہ بہت بڑے عالم سن، اللہ تعالیٰ نے بڑا علم عطا فرمایا سی، بڑا فضل عطا فرمایا سی، بڑے عالم نے اور عارف نے، اللہ نو پہچانن والے نے، فقیہ بھی نے، دین اسلام دی سمجھ رکھن والے نے، دین اسلام نو بیان فرمان والے نے۔ فرمایا زاہدن اور عبادت گزار نے، اللہ تعالیٰ دی عبادت کرنے والے نے، اللہ تعالیٰ دا ذکر کرنے والے نے، ملقتیا الی اللہ سبحانہ وتعالی، اور انہاں دے دل دے وچ دنیا دی کوئی محبت نہیں، دنیا دا مال، دنیا دے مال دی محبت نہیں، دنیا دے جاہو جلال دا لالچ نہیں ہے، بادشاہاں دا کوئی ڈر نہیں، کوئی خوف نہیں۔ فرمایا ہر کسے نو چھوڑ کے اللہ سبحانہ وتعالی دے نال اپنا تعلق جوڑ کے رکھن والے نے، اور فرمایا لوگاں نو روزانہ اللہ تے اللہ دے رسول دا پیغام سنا دینے، اور ہزاراں لکھاں دی تعداد دے نال لوگ انہاں دے کولوں آ کے استفادہ حاصل کر دینے۔